تے ماں ہی ہویا کردی ویریا ایدیاں قدراں کریا کر او لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال دتا اے پیار تیری کیتی اے سنبھال چاچو نہ دسی تینوں رہن سہن دی تو کریا کر خدمت والدین دی کر دے رہ پوریاں جو تھوڑا تیریاں اج تیرے ماپیاں نوں لوڑا تیریاں کر دے رہ پوریاں جو تھوڑا تیریاں اج تیرے ماپیاں نوں لوڑا تیریاں انہاں کولوں ہونیاں نے چھوڑا تیریاں کڑی آگی تیرے کولوں سکھ لین دی تو کریا کر خدمت والدین دی انہاں اگے نظراں جھکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اللہ توفیق عطا فرما دے لیکن اج دا نوجوان اللہ دی قسمیں تباہ ہو گیا تھوڑی جی ڈگری ملی ہے تھوڑا جا مرتبہ ملیا باپ نو جاندا ہی نہیں باپ نو کہندا ابو تینوں نہیں پتا جو مینوں پتا ہے اللہ اللہ انہاں اگے نظراں جھکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو عادت بنا ادب نال رہن دی تو کریا کر خدمت والدین دی اللہ اکبر کبیرہ سونے سونے سیندی رہی پوشاک تیرے لئی کچے تے پجامے تے فراق تیرے لئی سونے سونے سیندی رہی پوشاک تیرے لئی کچے تے پجامے تے فراق تیرے لئی او ودیا تو ودیا خوراک تیرے لئی خواہشوں نو رہندی تیرے خوش رہن دی تو کریا کر خدمت والدین دی اللہ اکبر کبیرہ او ساری رات جاگ کے بلاویں لیندی رہی ماں نو نیندراں نہیں آندیاں بیٹے نو تکلیف ہوے بچے نو تکلیف ہوے تے ماں سویا نہیں کردی او میرے سونیا تینوں اج باپ دیاں فکراں کوئی نہ تینوں اج ماں دیاں فکراں کوئی نہ تینوں اج امی دا قدر کوئی نہ پوچھیا کر انہاں دے کولوں جنہاں دے باپ دنیا چھوڑ گئے تڑپ تڑپ کے منجی تے باپ بڈھا مردا پیا ماں تڑپ دی پئی ہے لیکن نوجوان اپنے کمرے دے اندر آرام پیا کردا ہے اللہ اکبر کبیرہ او ساری رات جاگ کے ملاویں لیندی رہی ساری رات جاگ کے ملاویں لیندی رہی تاپ گلے پاویں تینوں سوکے پاندی رہی او پھڑیوں نو ملے نہ سکون لین دی تو کریا کر خدمت والدین دی ایک پیغام تینوں دینا چاہنا ایک فکر دینا چاہنا ہو سکتا تین میری بات سمجھ آ جاوے او جیڑے والدین کولوں رسے رہن گے وچوں جہنم دے جسے رہن گے جڑے والدین کولوں رسے رہن گے وچوں جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی تو کریا کر خدمت والدین دی انہاں اگے نظراں جھکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اللہ اکبر کبیرہ عادت بنا ادب نال رہن دی تو کریا کر خدمت والدین دی ماپیاں دا فرما بردار بن جا امی دی گل منیا کر ابو دی گل منیا کر باپ دا حیا کریا کر باپ دی قدر کریا کر اللہ دی قسم باپ اگر تیرا دنیا تے ناراض ہے تیرے تے دنیا میں تنگ ہو جائے گی ہر گناہ دی سزا اللہ مرن تو بعد دیا کر دے لیکن ابو دا نا فرمان امی دا نا فرمان بندہ ہوے اللہ ایسے بندے نو دنیا تے عبرت دا نشان بنا دین دے اللہ ایسے بندے نو دنیا تے عبرت دا نشان بنا دیا کر دے اللہ اکبر کبیرہ باپ دا نا فرمان ہووے تے نمازی ہووے باپ دا نا فرمان ہووے تے روزے رکھن والا ہووے امی تے ابو دا نا فرمان ہووے سادا کرن والا زکاتاں تے خیراتاں دا ہووے نمازاں تے روزیاں دا ہووے اللہ دی قسم قیامت والا دن ہوئے گا اعلان ہو جائے گا عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ اے ابو دا نا فرمان اے دی سارے نیک اعمال برباد کر کے اس ظالم جہنم دا ایندھن بنا دیتا جائے گا
ساڈے معاشرے دے اندر انہاں ہستیاں دی قدر نہیں رہی. ساڈے معاشرے دے اندر ماں باپ نو جانیا نہیں جاندا. او ویرے آ باپ دی قدر کریا کر. تیری خاطر بڑیاں محنتاں کیتیاں, تیری خاطر انہاں ہستیاں نے اپنا خون پسینہ ایک کر کے محنتاں کر کے تینوں تیار کیتا ہے. لوکاں دے کولوں قرضے پھڑ کے انہاں نے تینوں ڈگری دوائی ہے, اج ڈگری والا بن گیا, اج نوکری والا بن گیا, تے باپ دا حیا ہی کوئی نہیں, باپ دا قدر ہی کوئی. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ